ايش عجبك؟ بابا चलो चलो एक गाड़ी के देखो ना।
راضي بابا بس بس هو چلیے رکوان ہمر میں انٹرویو معلوم ہے انٹرویو بھی کرن لے رہا چھ لے دس لے دس ویجول لے رہا چھ ہلو ہم تو جو فلم کو لاما دے رہا سن بھیڑ کم تے کم چلا ہو گیا